نبی رازدار علی دی ذات دا نبی رازدار علی دی ذات دا علی دی رازدار ماں حسین دی نبی رازدار علی دی ذات دا نبی رازدار علی دی ذات دا علی دی رازدار ماں حسین دی نبی رازدار علی دی ذات دا جڑا منگنا ہے نا کچھ جڑا محفل کو منگنا ہے یار اس نا دے ہوتے سارے جڑا بولنا ہے نبی دی علی دی رازدار ماں حسین دی جس شعر پہ میں چاہتا ہوں بلکہ میں نہیں چاہ رہا اللہ جانتا ہے جس کے دل میں عظمت ہے نا وہ کھڑے ہو جائیں گے بات اتنی بڑی ہے آپ بیٹھے رہیں پہلے شعر سن لیں جس دا لقب ہے ابھی ہاں او دا رتبہ کی تولا او نور تے میں بشر ہاں او دا شجرہ کی بھولا اللہ دا نور سرور دا سرور حیدر دا غرور اللہ دا نور سرور دا سرور حیدر دا غرور ازل تو ابد تائیں ہوئے ہوئے ازل تو ابد تائیں مہد تو لحد تائیں میں کہنا بے خطا ماں حسین سی ازل تو ابد تائیں مہد تو لحد تائیں میں کہنا بے خطا ماں حسین سی ماں حسین دی ازل تو ابد تائیں سبحان اللہ حضرت اقبال علامہ اقبال تو سا گل سنی ہونی نا جے شریعت دیاں بیڑیاں میرے پیراں چ نہ ہوندیاں یہ حضرت اقبال فرمان تے میں کی کردا اشے سن لو تو مائک تسی کھڑے رہو تو مائک تواڈے والے سنیا جی عثمان بھائی ڈاکٹر صاحب کی کہہ رہے ہیں سبحان اللہ عشق و وفا والی دنیا ایک وکھری وسائی دل دی مراد کیتی شاعر آباد آیا وکھرا سواد شریعت روک دی تے جے نہ ٹوک دے شریعت روک دے تے جے نہ ٹوک دی تے ہوندی سجدہ گاوی ماں حسین دی شریعت روک دے تے جے